سر جو خون دا فوارا نکلے آئے تے حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ دے کپڑے جڑے نے ادے نال جڑا وے بھر جاندے نے تے حضرت خالد بن ولید فرماندے نے اے نپاک بی بی دنیا تو جاندیاں جاندیاں اپنے نپاک جڑا وے خون نال میرا لباس گندا کر گئی ہے. اللہ پاک نے جبریل امین دے ذریعے نبی پاک علیہ السلام نو دسیا. اللہ اللہ میرے آقا فرماندے نے اے میرے پیارے صحابہ اے کنے الفاظ کہنے فرمایا خالد بن ولید نے کہنے آپ نے فرمایا میرے پیارے صحابہ او بی بی اینی اللہ کو ڈرن والی سی غلطی ہوئی ہے کسے نو نہیں پتا اللہ تو علاوہ میرے کول آئی میں انہوں کیا بچے دا کی قصور ہے بچہ جنم دیں گی پھر آئی تے بچہ جنم دیتا ہے تے انے مہینے تو بعد پھر آ گئی تے انے مہینے نمازاں بھی پڑھیاں ہون گیا توبہ بھی کیتی ہوئے گی لیکن او دے گناہ نے انہوں جڑا میں سکون نہیں لین دیتا او دے غلطی نے انہوں پریشان کر کے رکھے آئے ہیں. میں واپس بار بار بھیجدا رہیا او بار بار آندی رہی. اے میرے پیارے صحابہ اگر مدینے دے 70 گناہگاراں تے وی او دی توبہ نو تقسیم کیتا جائے جیڑی اس بی بی نے توبہ کیتی ہے او دی توبہ دی برکت نال اللہ انہاں نو جہنم تو آزاد کر کے جنتی لوگاں اندر شامل فرما دے.